کلا آیا سی جڑا دور دا پات کر کے آیا ہے جتنا نیڑے ہوائیں کلا نہیں کوئی دھیر لاگ ہے کوئی بھین لاگ ہے اتنے لوگ سوال کرے نا کہ یہ مجبوری آئی برکی علی کیوں للا ہے لسا تری لبدی نائی اگر تنوان دیا سمجھ نہیں آئی جل رلا کے پچھا ٹرین سچیں دا ونجھے کہ دی مجبوری آئی شلا پائی ودیو او شالا اندر مجلس جا دی کھڑیو اے مہربانی کلا نہ آیا دھیاں رلائی ودائیں تیریاں کوکاں تیری مجلس دیاں گواہن ماما دھیاں جب کوکاں مار کرونا ہے ایک بھائی نوادیان ایک لگ دے کو جنان وط رون دے جو پہے ہوئے نجی میں جنازے ہی نام دے ہوں ایک بھائی نوادیان معاشرج کھلو مرن دے سان اے بندے ہیں جو رنے نجی میں حسین ہی نام دا اللہ دے نام دا سوال بیا کرے نا کنا ہی نہ سوچیں مجلس تے نہیں وجنا چاہی دا مجلس تک ہاری سن سکنا ہے موبائل دا دور ہے مجلس تے دور آیا کر پرسہ نہیں ہوں دا جتنے تہیں توڑ دا منی ہونوی مجلس دی قسام 1400 سال گزر گئن کربلا نو جل شامل علی دی دی پیانو سڑ مر دو نبی کبرہ چاہل گئن آدن یا علی کیڑا پترے جڑا برکنو ودنوں علی آدن پتر نہیں میری آلیا ودی روندی ہے